کہ رب ہے کون ہے اور رب دی قدرت دے کمالات کی نے. اور لفظ رب دا تذکرہ قرآن چ کنی دفعہ لفظ رب آیا؟ ہر نبی نے. حضرت ابراہیم آندے نے رب حبلی من الصالحین، اللہ پتر دے دے. 85 سال دی عمر ہو گئی، اولاد دا ڈیپو بھی اللہ تیرے کول ہے، کسے بزرگ کول نہیں. للہ ککر تے دے دے، وہ بول دے نہیں ہونا. چل آ نمبردار اٹھاؤ، وہ ستر گوڑے چھڑ دے ہو. للہ ککر تے دے دے پتر، ککڑا تو پتر مل دے سارے پولٹری فارم والے ہی لے جاندے. ککڑا تو پتر نہیں مل دے تے نہ پتر کسے بابے دے ہاتھ دے اندر نے. اگر بابیاں دے ہاتھ وس پتر دھیاں ہوندیاں، ریس کتاب تے اتارن والے دی قسمیں اینا بابیاں لکانی کڑی بھی پیدا نہیں سی ہون دینی. بول دے رہی یَحَبُ لِمَن یَشَاءُ اِنَاثًا وَیَحَبُ لِمَن یَشَاءُ الذُّکُورَ او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما. اللہ اللہ اگر وہ چاہے تے نریاں کڑیاں ہی دے چھڑے، چاہے تے نرے منڈے ہی دے چھڑے، چاہے تے رلوی بارش پا دے. تے حکیمہ دا معنی کی ہے؟ ڈاکٹر آندے نے بندے دیاں رپورٹاں بھی ٹھیک نے، عورت دیاں رپورٹاں بھی ٹھیک نے، خامد بیوی دوویں ٹھیک ہو پر اولاد کوئی نہیں. جس گھر چ بچی بچہ کھیلدا نظر نہ آئے، گھر بھی قبرستان ہی ہوندا ہے. حضرت ابراہیم علیہ السلام آندے نے اللہ دو بیویاں دو نے، اولاد کوئی نہیں. تے اگوں جواب کی آندا ہے میرے خلیل فَبَشَّرْنَاهُ بِغُلَامٍ حَلِيمٍ، فرمایا تینوں پتر دیاں گا جڑا حلیم ہوئے گا، بردبار ہوئے گا، ٹرک لنگ جائے تے سیوی نہیں کرے گا. کیوں؟ ان ابراہیم لَأَوَّاهٌ حَلِيمٌ، ابراہیم تو بھی حلیم ہے، جڑا پتر دیاں گا وہ بھی حلیم ہوئے گا. تو چھری پھیرن چلیم ہے، وہ اپنے گلے تے چھری پھران چلیم ہوئے گا. اللہ نے آس امید لا دیتی ہے. اماں جی حاجرہ دے کر آسا امیداں لگ جاندیاں نے. دعا تو بعد حضرت اماں جی سارا نو پتہ لگ دے تے اونا ہن حاجرہ نو چڑکنا شروع کر دیتا ہے، لڑنا شروع کر دیتا ہے. تے اماں جی حاجرہ ایک دن اپنے گھر دے وچ پریشان نے تے آسمان تو جبریل آ جاندا ہے، آن کے آندہ لا تخافی فَإِنَّ اللَّهَ جَائِلٌ مِّنْ هَذَا الْغُلَامِ الَّذِي حَمَلْتَ خَيْرًا وَأَمَرَهَا بِالرُّجُوعِ وَبَشَّرَهَا أَنَّهَا سَتَلِدُ ابْنًا وَتُسَمِّيهِ إِسْمَاعِيلَ. حاجرہ پریشان نہ ہو، اللہ تینو پتر دے گا جدا نا اسماعیل ہوئے گا. اما حاجرہ نو رب نے ڈریکٹ ہی دس دیتا ہے. حضرت اسماعیل علیہ السلام پیدا ہو گئے. حضرت سارا جیڑیاں نے انہاں بہت زیادہ پریشان کرنا شروع کر دیتا ہے. تے آسمان تو جبریل آ جاندہ ہے، میرے خلیل
جی جی رب جلیل فرمایا ہن اس طرح کرو ہاجرہ نو فلسطین دے وچوں کڈ کے تے ایک مکہ شہر ہے او دے قریب ایک بیت اللہ اس بیت اللہ دے قریب اس ماں تے پتر نو چھڈ آؤ تے نال شرط دے وی ہے میرے خلیل جدو چھڈ کے پیچھے مڑن جدو واپس ہونا ہے پھر پیچھوں مڑ کے ویکھنا بھی نہیں پچھلی عمرے بیٹا ملے ہے محبت بڑی ہے پیار بڑا ہے خلیل رہندے نہیں لیکن آڈر آ گیا ہے رب ذوالجلال دا انہاں نوں اوتھے چھڈ کے آ جاؤ فلسطین دے وچوں حضرت ہاجرہ تے اسماعیل نوں لے کے میرے خلیل ٹر پیندے نے تے مکے دے قریب جتھے زمزم دا کنواں ہے اوتھے جا کے اتار دیتا ہے تے گل بڑی پیاری ہے جدوں اتاریا تے اونٹ اسنا واپس موڑیا تے حضرت ہاجرہ آندیاں نے وے اللہ والیا ساڈی کوئی غلطی تے دس کی ہے ساڈا گناہ تے دس کی ہے تے اللہ اکبر کبیرہ سانو تسی ایتھے چھڈ کے کیوں جا رہے ہو ساڈا گناہ کی ہے ساڈی غلطی کی ہے حضرت اماں جی ہاجرہ اپنے آپ چ رو پیندیاں نے تے اپنے آپ نو کہندیاں نے وے خلیل نہ کوئی مکان ہے نہ کوئی دکان ہے جنگل بیابان ہے کوئی ایتھے پوچھن والا نہیں کوئی ایتھے سنگی ساتھی نہیں تے تسی سانو چھڈ کے ٹر چلے ہو اللہ اکبر کبیرہ تے سانو اے تے دسو ساڈا قصور کی ہے تے گل بڑی پیاری کردے نے مولانا اللہ اکبر کبیرہ حضرت بابا جی سمسام علیہ الرحمہ آندے کی نے دوہانو نال لیا رب دے خلیل نے مکے دیاں حداں دسیاں جبرائیل نے آن بٹھایا اوتھے اللہ کفیل نے تیسرا اوتھے کوئی نہیں ایک پانی دی مشک تھوڑے ستو لے آئے سی تھیلا کھجوراں والا حضرت کول ٹکائے سی کارنو ٹرے حضرت پیشانہ صدائے سی مائی پکارے نبی تائیں اما حاجرہ نا جدو اس طرح واپس ہوئے تے اما حاجرہ مگر دوڑی آئی تے کی آدھیا نے کدے حوالے کر کے ٹریائے پیارے آپ کدے حوالے کر کے ٹریائے پیارے آپ درندیاں دے جنگل وچ سانو تو اتاریا نبی نے پیشا مڑ کے دھیان نہیں ماریا ٹوریا اونٹ واؤں وہیں پجا جد اونٹ حضرت پیشا نہ ویکھ دے کھلو گئی ہے مائی ویکھو لکھنے نے لکھ دے اللہ دے حکم نال سانو وہ چھیک دے یا دیتی سزا ساڈے تائیں ایسرا کر کے اماں حاجرہ پیچھے دوڑی روندی بیچاری حضرت قصور دسو صدقے میں واری میرے تے ہوئی گیڑی گلوں کوہاری نبی دیتا جواب او دے تائیں کی آندے نے نبی حضرت فرمایا سن حاجرہ پیاری ایویں فرمایا منو ذات غفاری جنگل دے وچ چھڈا تینو اکاری ماں پتریو اینی جائیں
اللہ اکبر کبیرہ تو ہم ماجرہ کی آندیاں نے خلیل جے حکم ہے ایویں تا خوف نہ کوئی رب حوالے جاؤ ساڈا اوئی ہو وارث ہے اوئی اللہ ہے کافی مائی آنکھ کے روئی اللہ کرے گا ضائع سانو نائی اس طرح واپس ہوندے نے نکلے تے اس طرح کر کے ہاتھ چک لینے اس طرح صفا دی پہاڑی تے چڑھ دینے تھوڑے جے تھلے ہوندے نے پچھو نہیں دیکھیا ایویں دوویں ہاتھ چک لے تے نبی دیاں چیخاں نکل گئیاں آندے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون اللہ اے جنگل بھی آبانی کوئی دکان نہیں کوئی مکان نہیں اللہ کوئی حیوان نہیں اللہ جمادات ہی جمادات نے اللہ میری جوان بیوی ہے تے معصوم جیا بچہ ہے اللہ میں خلیل چھڑ کے جا رہا ہاں اللہ میں خلیل دعا کرنا ہاں اے جڑا جنگل بھی آبان ہے اللہ اس شہر نو حرمت والا شہر بنا دئی تے اتھوں دے رہن والیاں نو رزق دینا ہی تے پھلاں دا دیوی خلیل نے ادو دعا کی تھی جدو کوئی چیز نہیں چھڑ کے آگئے کتھے فلسطین دے اندر فلسطین تو پھر گئے ملنے واسطے گائے بگائے جدوں گئے تے اللہ پاک نے حکم دیتا میرے خلیل جی ربے چلی عمر 10 سال دی ہوتی حضرت اسماعیل ہن اس طرح کرو اے جڑا تھانو پچھلی عمرے پتر دیتا ہے نا انہوں میرے راج ذبح کر دیو فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ قَالَ يَا بُنَيَّ إِنِّي أَرَى فِي الْمَنَامِ أَنِّي أَذْبَحُكَ فَانظُرْ مَاذَا تَرَى قَالَ يَا أَبَتِ افْعَلْ مَا تُؤْمَرُ سَتَجِدُنِي إِنْ شَاءَ اللَّهُ مِنَ الصَّابِرِينَ ادھروں خواباں آ جاندیاں نے مکے چاہندے نے فلسطین تو تے آن کے اپنے پتر نو بلا لیا ہے تے آندے نے او میرے پترا منو خواب آیا ہے کہ میں تینو اللہ دے راہ دے اندر ذبح پیا کرنا وا تے اللہ پتر دے اولاد دے تے اسماعیل ورگی دے ہون تے آلے ایک ویڈیو نہیں فیس بک تے چلن دی ایک نوجوان اپنی ماں نو مار رہے اور ایس پی او راول پنڈی دا رائے مظہر وہ گیا تے جا کے اس ماں دے قدماں وچ بیٹھ گیا جنہاں دی کفالت چنگیاں ماواں نے کیتی ہوئے انہاں چادم ایویں ہی ہوندا جتھے مرضی پہنچ جا ہن تے اولاداں ماں نو باپ نو ماں نو سیدھیاں ہوندیاں باپ گل کر کے جائے کتھے جیڑا بیٹا اپنے باپ دی اکھ چکھ پا کے گل کردا ہے
دنیا دا سب تو بڑا گستاخ. قرآن نے آرڈر ہی نہیں دیتا ماں اور باپ اگے ہاتھ چوک کے گل نہ ممبر تے کھڑا میرے والدین میرے تے راضی ہو نہ آج تک کبھی اپنے باپ کو دادا نہیں مارا کبھی اچھی نہیں بولی. اور جیڑا پتر باپ نو سیدھا ہو جائے وہ پاوے کائنات دا بہت بڑا امام تے دنیا دا عالم کیوں نہ ہوئے. قرآن نے کیا اف انہوں نے اف بھی نہیں کیا ولا تنہرہما ڈانٹنا بھی نہیں. نوجوانوں ادب تے احترام سیکھنا ہے اسماعیل کو سیکھو. پتر منو خواب آیا 3 دن ہو گئے خواب وچ ستے ہوئے نینداں سی پیاریاں رب والو سچیاں خبراں سی آریاں جیڑے بیٹے نال گلاں کرے تو پیاریاں کرنا ہے سبائے نو کر لے تیاریاں نالے ازمانا ہے سی شاہ اسماعیل نو دیوی قربانی ہویا حکم خلیل نو. عمر کنی ہے 10 سال بعد نے لکھیا 8 سال بعد نے لکھیا 10 سال. خواب گاہوں اٹھے سونے پتر نو بلایا سی خواب گاہوں اٹھے سونے پتر نو بلایا 3 دن ایہو بیٹا خواب مینو آیا کر ذبح سونا بیٹا. اللہ فرمایا صدقے میں حاضر ابو شاہ نے فرمایا دیکھ لوی میرے والوں صبر جمیل نو دیوی قربانی ہویا حکم خلیل نو. تے گل بڑی پیاری آندے نے ذبح لئی تیار ہویا کرن قربان بیٹا کرن قربان بیٹا. نبی فرمایا سی کرنا قربان بیٹا نبی فرمایا سی ذبح لئی تیار ہویا عذر نہ لے آیا سی گلا کٹ جانا خوف ذرا بھی نہ آیا سی حکم الہی سن کے چہرہ مسکرایا سی جان دی سوگات دیواں رب جلیل نو. ایک گل سنی ابو راز چھپاونا میری مائی ہاجرہ نو قصہ نہ سناونا لہو رنگ والا نہ کوئی کپڑا وکھاونا ماں تو وچھوڑا چلیا نہیں جاونا شاید نہ او توڑ بیٹھے صبر والی ایل نو دیوی قربانی ہویا حکم خلیل. گل بڑی پیاری آندے مولانا باپ بیٹا دوویں پہنچے آخری مکان تے خوب چھری تیز کیتی پتھر دی سان تے تھر تھر کم دے سی فرشتے آسمان تے کیویں چھری پھیرو باپ پتر دی جان تے ترس نہ آؤ بلا رب دے خلیل نو دیوی قربانی ہویا حکم خلیل نو. تے گل بڑی پیاری ہے عجب سناٹا اودوں ہر پاسے چھایا سی ہاتھ پیر بننے جدوں بیٹا سونا لٹایا سی چھری جا چلائی زور نبی سارا لایا سی چھری اتے قبضہ سونے اللہ نے جمایا سی. قبضہ کیدا سی خلیل دا کی اللہ نے کیا چھریے نہ دیوی دکھ چھریے سونے شاہ اسماعیل نو. تے آخری شعر سن لو اللہ اکبر کبیرہ بیٹا ہویا ذبح ابراہیم دا خیال سی. حضرت ابراہیم دا پٹی بنی سی نا بیٹا ہویا ذبح ابراہیم دا خیال سی بچ گیا بیٹا ایتا رب دا کمال سی. اکھاں جدوں کھولیاں تے کول بیٹھا لال سی موٹا تازہ دمبا چھری ہیٹھا پیا حلال سی. اجے بھی کوئی آکھے علم غیب سی خلیل نو یہ نبی ابراہیم نو پتا ہی انہیں ذبح نہیں ہونا پھر امتحان کر لے
بولو تے جے اسماعیل نو پتا ہی چھری نے گلی نے گلا نہیں کٹنا پھر ادب کا ہے نہ نبی نو پتا ہے تے اسماعیل بھی نبی ہے دعا نبیاں نو بھی نہیں پتا تے پتا فرشتیاں نو بھی نہیں پیا جی کی ہونا ہے تے جڑا دمبا آندا ہے نا جبریل نے 40 سال جنت چ چلایا میں آج پڑھے الوداع دے بعد سکے باندھ رہا فرمایا میرے جبریل تھلیوں کڈی تے خلیل نو پتہ بھی نہ لگے اگلے جمعے انشاءاللہ تفصیل نہ میں بیان کراں بات یہ ہے کہ حضرت اسماعیل علیہ السلام نو ابراہیم نو اللہ نے کیا قربانی کر دے فلسطین جو 5-6 دفعہ حضرت ابراہیم مکے آئے ہن آئے ایک دفعہ پھر فرمایا میرے ابراہیم جی اللہ جی اس طرح کرو اے جڑا بیت اللہ ہے اینو تعمیر کر دیو بیت اللہ دی تعمیر دا سلسلہ شروع ہو جاندا ہے حضرت ابراہیم علیہ السلام نو اللہ نے حکم دے دیتا ہے کہ میرے کعبۃ اللہ دی تعمیر شروع کر دیو حضرت ابراہیم تے اسماعیل علیہ السلام وَذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ وَكَانَ عِندَ رَبِّهِ مَرْضِيًّا حضرت ابراہیم اسماعیل علیہ السلام وعدے دے سچے ایک بندے نو کہن ٹائم ہو گیا جی فلاں ٹائم تساں ہونا ہے حضرت اسماعیل اپنے ٹائم کے اوپر پہنچ اور رات لنگ گئی بندہ نہ آیا اگلے دن بھی حضرت اسماعیل ہوتے اگلے دن پہنچیا بھی تو آیا نہیں کل دا منو ایتھے کھلا چھڑے کہنے لگا جی میرے ذہن چوں نکل گیا ہی چیتا ہی بھول گیا تے اسماعیل آندے نے تو اجے 2 دن بھی نہ ہوندا میں ایتھے کھلوتیا رہنا میں ایتھے ہی کھلوتیا رہنا سی اور اللہ پاک نے اسماعیل نو کنی عظمت عطا کی تھی فرمایا خلیل تو میرے نال وفا کی تھی میں قیامت تک جنیاں قربانیاں ہون گیا تینو برابر دا ثواب ملتا ہی رہے اسماعیل تو اپنے باپ نہ وفا کی تھی باپ دا ادب کیتا ہے تینو انعام کی دیتا ہے فرمایا تو باپ دا ادب و احترام کرنے والے میں بنی اسرائیل جو نبوت چک کے تیرے خاندان چلے آ کے وہ نبوت دا دروازہ بند کر دیا گا اور قیامت آئے گی اسماعیل تیرے خاندان جو نبوت نہیں جائے یہ انعام ہے باپ دا احترام جیڑیاں اولادہ ماں باپ دا ادب کر دیا نے اللہ انہاں دی مٹی نو بھی سونا بنا یہ گل یاد جڑے لوگ اپنے ماں باپ نو تنگ کر دے لے وہ لکھ کے لے دو جڑا ماں باپ نو تنگ کرے گا کبھی اپنی اولاد کو سوکھ نہیں پائے یہ گل یاد جس ٹوپے دینا اس ٹوپے لینا نہیں ہے جیسا کرو گے ویسا بھرو گے اللہ تو میرے بھائیوں حضرت اسماعیل وعدے دے سچے اور حضرت اسماعیل علیہ السلام حضرت نبی علیہ السلام کی نہ دے خاندان جو پیدا اولاد اسماعیل اور نبی علیہ السلام دی حدیث بھی ہے نا آپ فرماتے ہیں ان اللہ اصطفى کنانتا من ولد اسماعیل واصطفى قریشا من کنانا واصطفى من قریشا بنی ہاشم واصطفانی من بنی ہاشم فرمایا اللہ تعالیٰ نے کنانا نو چنیا ہے کنانا دے وچوں اسماعیل نو چنیا ہے اسماعیل دے وچوں قریش نو چنیا ہے قریش دے وچوں پھر کنانا دے وچوں قریش نو چنیا ہے قریش دے وچوں اللہ نے بنی ہاشم نو چنیا ہے تے بنی ہاشم دے وچوں اللہ نے منو محمد نو چنیا ہے صلی اللہ علیہ وسلم باپ تے بیٹا 2 مہینے اللہ دا گھر تعمیر کر رہے نے اللہ اکبر کبیرہ تے زبان تے الفاظ کی نے زبان تے الفاظ نے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم
اللہ جڑا بیت اللہ تیار پہ کرنے ہیں اللہ قبول بھی کر لے. نماز پڑھو، روزے رکھو، حج کرو، نیکیاں کرو، تو انہوں تنہائی سے بہ کے بھی آکھیا کرو اللہ قبول بھی کر لے. گالوں دی قبولیت نہ بڑھنی ہے. یہ مت سوچو کہ نمازہ پڑھی جائیے. اللہ ہن بیت اللہ اللہ تھوڑے سارے انہوں وقت جانتے دل کردہ جے نا وہ بولو دے صحیح کردہ جے. ہن ایتکاں دے ویسے ہی بیت اللہ بالکل خالی میریاں ویکھ کے ویسے ہی ڈیکا نکل گئی. نہیں تو انہاں دناں چوتھے رش دا انتہا ہو جانا. کیوں جی آئی صاحب؟ اللہ جنہیں آئے نے تیرے بندے بندیاں اللہ انہوں ایسے مہینے ہی لے جا. کوئی ایسا کرم کما مولا پڑا ایک تے لکھ بنا مولا. اچھی کہہ دو آمین. کوئی ایسا کرم کما مولا پڑا ایک تے لکھ بنا مولا. دیو پیپسی کوئلے کس کم دے منگا ٹوٹیاں کولر زم زم دے. میرے وگ دے اتھرو تاں تھم دے رج رج زم زم پلا مولا. اچھی کہہ دو آمین. میرے دل دیاں اے آسانے تے زم زم دیاں پیاسانے. پلاوے ساکی جام زم زم دے میں پی پی کے ٹھر جاواں. آؤ نا میرے بھائیو میں ایک اور دستیاں لے کے ویزے خلیل دے ڈیرے تے آؤں دے لوکی چار چفیرے دے. نہیں مکر کوئی نہیں فکر کوئی توپ ہنیرے دے. ساڑی جلد فلیٹ اڑا مولا. اللہ جلدی لے جا. اوچی کہہ دو آمین. اللہ جنہیں آئے نے تیرے بندیاں تے بندے اللہ انہوں مکے مدینے دیاں حاضریاں نصیب فرما. اللہ حضرت ابراہیم علیہ السلام وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ. فرمایا اسماعیل گارا پھڑان والا بھی نبی ہے تے اٹھاں لان والا بھی بولو نبی ہے. اٹھاں لان والا بھی نبی تے پھڑان والا بھی. تے میں پڑھ رہا ہاں جی حضرت ابراہیم علیہ السلام نے کہنا اسماعیل بیٹے اتھو چنگا سونا جا ستھرا جا پتھر لے کے آ. تے ہن اتھوں معلوم ہوندا ہے بھی جڑی رب دے گھر چ چیز دینی ہے چنگی ستھری دینی چاہیے تے تسی نوٹ او مسیتے دینا ہوندا جڑا کوئی نہ لے. بول دے نہیں. چلو مسیت دے گلے پا جا. ایک دن نہ اسماعیل سو گئے تھک گئے بچے سن تھک گئے تے اللہ نے کہا جبریل آج تیری واڑی یہ پتھر کھڑن دی. اللہ کتوں لینا فرمایا جنت چوں مینڈا جڑا کھڑیا سہی اسماعیل واسطے وہ بھی جنت چوں تے آج پتھر لے جا جدا نائے حجر اسود. اے لے جاتے جا کے نسوی بیت اللہ دی نکر چا آپ ہی کر دے. یہ جدو حجر اسود آیا سی بالکل چٹا ہی جو میں دودھ نہیں ہوندہ یہ نبی چٹا. نبی علیہ السلام نے فرمایا لوکاں دے گناہ چوس چوس کے ہی کالا ہو گیا اور قیامت نو ایدیاں دو اکھاں ہون گیا زبان بھی ہوئے گی. جنہ جنہ ایدہ قیامت تک بوسا لینا ہے اللہ دی عدالت چے پتھر حجر اسود ہونا دی شفارش کرے. میرے بھائیو اللہ سن سارے انو بیت اللہ دی حادی. ایک پڑھو لکھ دا سواب ہے جماعت نہ پڑھو 27. بولو 27 اچھی نہیں بول دے تو ٹائم ختم ہو گیا تو ہی نہ بولے آج. 27 لکھ دا سواب تے جے رمضان چلا لا جائے تے 70 لکھ دا سواب.
70 لاکھ کوئی دنیا چ ایسا گھر وکھاؤ کوئی ہے تے لے آؤ حضرت اسماعیل علیہ السلام دی شادی آئے ملنے واسطے چلو پتر نو ملا وہاں جدو پتر نو ملنے واسطے آئے نا تے اگے بیوی گھر سی آندے نے بابا جی لال جی داڑھی سی تے ملنے واسطے آئے فرمایا پتر سناؤ کیسا گزارا ہو رہا ہے تے نشکریاں جڑیاں بیبیاں نے نا نشکریاں اس دور سے زیادہ ہیں صحیح گل لاک ڈاؤن سے تھوڑیاں لڑائیاں ہوئی ہیں کئی بیویاں نے طلاقاں لے لی تو یہ گھر لمحہ پی رہے وہ کی قصور ہے اللہ اللہ تے جیڑیاں خاندانی ہوندیاں نے نا نسلی انہاں نوں رب تھوڑا دے تاں بھی اللہ دا شکر جے بہتا دے پھر بھی اللہ دا شکر ابراہیم علیہ السلام پتر کیویں دا کوئی تھوڑا ٹائم بس کچھ بھی نہیں بابا جی ٹھوٹے تے ٹھوٹے ہی وجن ڈیا جدن شکار مل جاندا ادھر کھا لئیدا تے نہیں تے پھر اگے پیچھے بھوکے آئی اچھا پھر پتر میں چلا وا اب بابا جی کو سنا اے میرا پتر اسماعیل آیا نا انہوں کئی مکان چنگا چگاٹ پہ چگاٹ بدل ہوں وہ نبی وہ گل کر تو نبی نہیں سمجھنی سی اے تے خوشبوئی میرے ابے دی جاب دی جدو گھر آئے نا تو باپ دی جڑے فرما بردار اولاداں ہوندیاں نے نا انہوں نے اپنے ماں باپ دی خوشبو چھیتی آ جاتی گھر بڑے نا آندے نے آج بڑی مہک آ رہی ہے کون آیا سی ایک بابا آیا سی لال جی داڑھی والا تو پھر کوئی روٹی پانی پوچھی آ نہیں تو کوئی سنا نہیں دے گیا آندا ہی چنگاٹ ڈنگی ہے کٹ دیا جائے انہوں نے کہا تو اتنے لین کی بیٹھی ہے چل نکلنے والی گل کر اللہ کٹ دیتی پھر دوجا نکاح کیتا بنو جہرم قبیلے پھر بابا جی آئے اے آجے ہن خاندانی بی بی نبی علیہ السلام نے فرمایا سی نا بی بیو صدقہ زیادہ کریا کرو ارید کن من نخل النار میں محمد خان جہنم کے اندر زیادہ سردیاں لے کیوں فرمایا تو ہی اپنے خامد دی نافرمانی بہت زیادہ کرتا گل گل تے نافرمانی چھوٹی جی گل اتریا جدن دی آئے تیرے گھر ویکھیا کی ہے گل فرمایا خامد دی نافرمان زیادہ ہوگی صدقہ کریا خاندانی آئے بابے علی آئے پھر ملواس فلسطین بابا جی آؤ بیٹھو کتوں آئے بٹھایا پانی پہ آیا کھانا کھایا اترتے کیویں دا مقصد گزرتا ہے اب بابا جی کی دسی ہے ہواواں چ اڈن والے پرندیاں دا گوشت کھائی دا تے نال زمزم پیوی دا ہو جی خوراک کائنات چ کھیری ہے جی اللہ اچھا پھر تیے میں چلنا بیٹا اے اسماعیل آیا تو انہوں سنا دائی میں مکان بھی ٹھیک ہے تو چگاٹ بھی ٹھیک ہے 5 باری آئے ملنواس حضرت ابراہیم علیہ السلام دی عمر 175 سال ہوئی اماں جی سارا 127 سال دیا ہو کے فوت ہوئی حضرت خلیل دی عمر جڑی ہے حبرون دا ایک شہر ہے جدا نام ہے الخلیل اماں جی سارا تے حضرت ابراہیم دی قبر کٹھی ہے تے حضرت یعقوب تے حضرت اسحاق دی قبر بھی اسی جگہ تھے تے حضرت ابراہیم حضرت حاجرہ تے حضرت سارا دی قبر مکے دے اندر ہے اللہ تعالی عمل دی توفیق دے وآخر دعوانا ان الحمد